سیانے آہندے نیں، عقل نہ ہووے تے موجاں ای موجاں۔ تے شاکر صاحب پئے کہندے نیں، "استاد جی، مینوں لگدا پیا ایہہ آئس کریم نا صحیح ٹھنڈی نہیں۔" کہ ایہہ نا ویکھو۔ السلام علیکم جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ گڈ مارننگ، جمعہ مبارک۔ سلام کیتا میں؟ ایڈا حاضر دماغ اے ایس ٹائم۔ تے جمعہ مبارک اک واری فیر تہانوں۔ اج کافی دن بعد سوچیا کہ چلو کوئی ولاگ جیہڑا کوئی اپڈیٹ کر ای دئیے، کیونکہ اج دوستاں چ کافی دیر بعد جیہڑا کوئی گپ شپ لگی اے، کوئی نکلنے آں۔ تے امید اے تسی سارے خیریت نال ہووو گے۔ یہ ہمارا سوکھا سا، پتلا سا، کچا کچا چھوٹا سا جے یہ جو نا ٹائیگر اے، تے پب جی کھیڈدا اے پیا۔ کیا کھیل رہے ہو؟ پب جی۔ تو آپ کا پورا نام؟ محمد حنین۔ محمد حرین؟ حنین۔ کیا؟ محمد حنین۔ غنین؟ حنین۔ HUNAIN۔ مجھے آتے ہیں اسپیلنگ آپ کے نام کے، سناؤں؟ سنائیں۔ DUAN، حنین۔ نہیں۔ ہاں۔ HUNAIN۔ آپ کون سی کلاس میں ہو؟ 1۔ 1 میں؟ جمعے دی محفل لگی اے جی، ماشاءاللہ۔ اج بڑے دناں بعد میں وی جیہڑا نا آفس آ ای گیا۔ واہ جی واہ، ٹھیکیداری ہو رہی اے۔ مون بھائی ٹھیکیدار بن گئے نیں جی۔ یوٹیوب فیملی، ہم لوگ جا رہا ہے، کدھر جا رہا ہے ماڑا؟ یار، KFC کے واؤچر آئے ہیں مولوی صاحب۔ اوہ برگر کتھے پئے سن؟ مولوی ہن اوہ کتھے جے؟ مولوی صاحب کول چار واؤچر نکلے نیں۔ اوئے ہن جیہڑے پھڑے سو کتھے جے یار؟ اوئے ایتھے کنے چکے نیں؟ وکھاؤ تے سہی نا۔ آپ دی بھائی اے، یوٹیوب فیملی نوں بھائی اے۔ واؤچر تے۔ نہیں تے واپس ٹر جانا اے۔ ہمارے پاس یہ واؤچر ہے ماڑا، یہ واؤچر ہے فری برگر کا، ہے فری برگر ہے سائیں۔ ہم وہاں جا رہے ہیں اور عثمان بھائی کو یہ ملا تھا واؤچر۔ سائیں جلدی چلاؤ نا یار۔ عثمان صاحب دی ورکشاپ اے، عثمان صاحب دی ورکشاپ اے تے ایہناں نوں آئل چینج دے لبھے سن واؤچر تے اج جمعہ شریف اے تے ایہناں کہیا دوستاں شریف نوں کھوا دئیے۔ سو اسی اودھر جا رہے آں۔ ہاں جی۔ اوئے اودھر ویکھو جی۔ ٹھیک اے جی۔ اچھا جی، جانا کدھروں تے کدھر جانا جی؟ KFC جانا جی۔ تے ایدھروں جان دیو نا بولیاں نوں، اودھروں ایئرپورٹ روڈ، شہباز پور۔ ایہہ مولوی نوں فیر لاہور لے جاؤ۔ اودھروں فیر آؤنے آں۔ بٹ جی مینوں دسی جائیے کدھروں کدھر۔ سنیہا۔ KFC آ گئے آں تے گرمی جیہڑی اے بڑے عروج تے وے۔ عروج تے ایس طرح وے کہ پسینہ جیہڑا اے نا ایس طرح آ رہیا کہ توبہ یا اللہ، استغفر اللہ۔ آؤ جی، گرمی اے جے۔ اچھا، ایہناں بھائی ہوراں دا نا ایکسیڈنٹ ہو گیا تے کیک لے کے آ رہے سن ایہہ بھائی ہوری، تے ایہہ بھائی ہوری نا ایہناں دے نال پچھے بیٹھے سن تے ایکسیڈنٹ بڑا شدید ہو گیا تے حافظ صاحب ساڈے بے ہوش ہو گئے۔ تے شاکر صاحب نوں پچھدے نیں جس ٹائم ہوش آیا کہ شاکر بھائی صحیح وجے آں؟ ہاں، کس طرح وجے آں؟ صحیح وجے آں۔ تے کیک دا کی پچھدے نیں؟ فیر کیک بچ گیا، میں کہیا ہویا کوئی۔ تے ایہناں دا اک یار سی، اوہ ساریاں نوں لگ گئی تے اوہ اٹھدیاں ای آہندا، "یار، اوہ میری ایہہ دوجی پینٹ پاڑ گئی اے۔" ہیں؟ مینوں ڈراندے سن پئے کہ ڈیٹ ایکسپائر ہو گئی اے۔ میں کہیا پہلے چیک کر لئیے، اسی وی ایڈے بھکھ چ شدائی ہوئے آں کہ اساں ڈیٹ چیک نہیں کیتی۔ تے لہٰذا ہن آرڈر شارڈر دینے آں۔ گرمی بہت زیادہ اے اور ماشاءاللہ سے KFC بالکل کاکا فروٹ چاٹ ای بنے اے۔ بہت رش اے، بہت زیادہ رش اے، کیونکہ میرے خیال چ جیہڑا نا AC واسطے وی لوک آ کے بہہ جاندے نیں۔ تے اسی اپنا آرڈر جیہڑا اوہ لے لیا تے ساڈا دل اے ہن اسی جا کے نا اپنے سیکنڈ ہوم جیہڑا اے میکڈونلڈ، اوتھے جا کے کوئی آرڈر شارڈر دئیے، نال چائے شائے لئیے تے فیر چلنے آں، اوتھے کھانے آں۔ ساڈے تے تہانوں بڑا انجوائے کراں گے۔ ساڈی جیہڑی رائیڈ اے نا جی، ساڈی سواری اج دی ایہہ وے، ایہنوں کہندے نیں جی سوزوکی ایوری ڈبہ، سوزوکی ایوری۔ پہلے کیری ڈبہ کہندے سن، بولان، تے ہن ایہہ سوزوکی ایوری اے جی۔ کوئی نہیں، ایہنے فری the کہیا سی، دا لا چھڑیا سو۔ تے 2-2 ہزار ساڈا وی لگ گیا مون بٹ جی۔ تے فری کاہدا ہویا؟ آپوں ہی آ جاندے۔ ایہہ کی ڈرامہ لایا یار توں؟ کچھ لوک ہوندے نیں جنہاں نوں بچت بڑی راس ہوندی اے، تے کئی لوک ایسے ہوندے نیں میرے ہار جیہے، جیہڑے بچت کر وی لین تے اوہناں دی بچت نہیں ہوندی، اوہناں نوں سمجھ ہی نہیں آندی یار۔ ساڈی قسمت چ ہی بچت نہیں۔ ایہنے بنھ کے ماریا سی سانوں تسلی نال۔ ایہہ چھوٹا بھائی عثمان اے، آٹو مکینک اے۔ لبا صاحب کی ہو؟ Auto electrician and auto electrician and car AC۔ آئے سوہنیا۔ تے کسے بندے سیلنگ کرانی ہووے، جپس، جپس، جپس۔ ٹھیکیدار وی ساڈا ہے۔ تے ریئل اسٹیٹ دے کنسٹرکشن ٹھیکیدار جیہڑے نیں نا مون بٹ صاحب۔ تے کھانا کھا لیا، ہن اس توں بعد چاہ دا جیہڑا نا، ہن اوہدے پیسے توں ہی دینے نیں، میں پہلے پیا دسنا۔ اوئے، نویں مچھی وی آئی اے۔ نہیں، نہیں، اوہنوں رہن دے، توں اوہنے اجے ٹھیکا پورا نہیں لیا۔ اوئے، کم لگی اے۔ کم نہیں، اجے اوہنوں آمدن نہیں ہوئی اے، اجے کم لگیا اے۔ نہ، نہ۔ چاہ دے پیسے تیرے نیں ہن۔ اوہ تے فری سن نا برگر۔ ٹھیک اے، چاہ تیری ہن۔ ٹھیک اے جی۔ پلین ٹی جیہڑے نا ایکسٹرا ٹی بیگ کے ساتھ۔ ٹی لورز حاضری لگاؤ تے چاہ دی رنگت جیہڑی اے نا دسدی اے پئی کہ کسے مینوں بڑی چاہت نال بنایا اے تے ایہہ سارے کپ میں خود تیار کیتے نیں۔ جی ہاں، کیوں جی؟ ویکھ لو حافظ، کیا بات۔ لاما صاحب شکریہ، thank you so مچ۔ پیسے پورے دتے نیں کوئی نہیں، پیسے کوئی نہیں پورے دتے۔ مہربانی یار۔ لو جی، آئس کریم the plan بن رہیا تے آئس کریم ایتھے کہہ رہے نیں میک فلوری کھا لینے، لیکن میں ایہناں نوں کہیا، میں کہیا جی میں سجیشن دے دینا، تے ایہناں نوں سجیشن دتی اے باسکن رابن راہ والی کینٹ۔ تے پلان کردے نیں پئے تے شاکاں وی خرچہ آوے دا نا، اوہدے چ 1000 میرا۔ کیوں جی؟ ہاں جی لاما صاحب۔ پٹرول دا۔ بندہ پٹرول۔ آہ، 2000 تے پٹرول تے وی لگ جانا۔ اچھا، تساں 2-2 ہزار دی آئس کریم کھانی اے پر ہیڈ؟ ہاں جی۔ تے 1000 روپیہ پئے تسی مینوں کہندے ہو۔ تے نال کسے گارڈ نوں وی شامل کر لو نا۔ میرا دل اے ایتھے میک فلوری کھائیے آرام نال۔ اچھی گیدرنگ ہو رہی ہے۔ بھائی، آپ کیا کہتے ہیں؟ پکا ادھر بیسٹ ہے؟ مون بھائی، ہاں، شاکر والا 1000 دیو نا۔ نہ، نہ، اوتھے تے 1000 دی نہیں گل، شاکر، ایہہ گل غلط اے ہن۔ لو جی، شاکر بھائی دا 1000 آ گیا۔ خون پسینہ، خون پسینہ اک کر کے 1000۔ ہاں جی مولوی صاحب، اوکے۔ چلو یار، باقی اج میں نہ پا دیاں تہانوں۔ ہن میری 1.5-2 سال واری نہ آوے۔ آہو۔ آزاد قوم ہے یا نہیں، آزاد ریاست ہے یا نہیں، لیکن آزادی کا معیار بس ادھر تک رہ گیا کہ یہ سبز پہ آ گئی ہے۔ ٹھیک ہے، میری اس بات سے کون کون ایگری کرتا ہے، ضرور بتائیے گا۔ لاما صاحب، میں گل ٹھیک کر رہیا یا غلط کر رہیا؟ بھاجی، گل غلط کردے ہی نہیں ہے، تہاڈے کول ہوندی ہی نہیں۔ کیا بات۔ گلاں دی تجربہ کار ہو۔ اوئے، ایہہ بےعزتی کیتی آ کہ تعریف کیتی آ؟ صحیح گلاں کیتیاں۔ بس۔ دسو۔ اک واری گل ہو گئی، ہو گئی، بس اگوں نہیں سمجھ آیا۔ زیادتی ہے یار۔ مون بھائی، تعریف کیتی سو؟ یہ آپ دسیں ذرا، اس نے تعریف کی ہے یا بےعزتی کی ہے؟ مینوں ہن ایہہ نہیں سمجھ آ رہی، اساں ہسنا ہے یا محسوس کرنا ہے۔ سیانے آہندے نیں، عقل نہ ہووے تے موجاں ہی موجاں۔ تے شاکر صاحب پئے کہندے نیں، استاد جی، مینوں لگدا پیا ایہہ آئس کریم نا صحیح ٹھنڈی نہیں۔ کہ ایہہ نا ویکھو، کی مطلب ہے بھائی ٹھنڈی نہیں؟ کہندا ویکھو نا بھائی، ایہہ پگھلدی ہے نا پئی، تے صحیح ٹھنڈی نہیں۔ ہن ایہدا مطلب کی ہے؟ تسی پلیز ایہہ ضرور روشنی پائیو کہ صحیح ٹھنڈی نہیں آئس کریم، یعنی کہ جمی نہیں صحیح، فریز نہیں ہے، ہے نا؟ Very good.